استاد تربیت کرتا ہے زندگی اندر انسان نو زندگی گزارن دی تربیت استاد دسدا ہے۔ اس واسطے فرمایا آمینہ دے لال امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا من لم یرحم صغیرنا ولم یوقر کبیرنا، فرمایا بڑیاں دے حق چھوٹیاں تے نے، او چھوٹیاں دے نال پیار کرن، چھوٹیاں دے نال محبت کرن، تے چھوٹیاں دے حق بڑیاں تے نے، انہاں دی عزت کرن، انہاں دا احترام کرن۔ ماں باپ دی ذمہ داری ہے اپنی اولاد نو پیار دے نال سمجھائے، بیٹا نماز پڑھیا کر، او بیٹا جوان ہو گیا کم کار کریا کر، نوجوان بیٹیے تو جوان ہو گئی ان پڑھتا کر کے گھر چوں باہر نکلیا کر۔ اے ماں باپ اپنی اولاد دی تربیت پہ کرتے نے، استاد اپنے شاگرد دی تربیت پہ کرتا، بیٹا باپ نال جدوں بھی گل کرنی ہے پیار دے نال گل کرنی، محبت دے نال گل کرنی ہے، مقتدی امام دے حق ادا کرن اور امام مقتدیاں دے حق ادا کرن، وڈے چھوٹیاں دا چھوٹے بڑیاں دا، چاچے تائے رشتے دار بھتیجا، آپس اندر اللہ پاک نے ایک دوسرے دے حق تے حقوق بیان فرمائے۔ اے جدوں اسی اپنی جگہ تے ادا کراندے تے معاشرے اندر بگاڑ یا اختلاف نہیں پیدا۔ اللہ پاک دے قرآن نے دسیا ظہر الفساد فی البر والبحر بما کسبت ایدی الناس، اللہ پاک فرماندے نے زمین دے سینے تے زمین دے تھلے، فرمایا خشکی اندر تے تری اندر جڑا فساد پھیلیا صرف انسان دی وجہ تو پھیلیا ہے، ورنہ اللہ پاک نے ہر بات دا حل قرآن پاک اندر دس دیتا ہے۔ آمینہ دے لال علیہ السلام دی زبان چو الفاظ بلا دیتے نے۔